ہن جناب دے سامنے بہرل مصاحب شان شاہ صاحب زاکر دنیا دا بہت بڑا نام جناب ملک الیاس زاکر ہرا صاحب بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك لجد بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى ابائه في هذه الساعه وفي كل ساعه ولي وحفظ وقائد وناصر ودليل وعنا اتا تسكنه ارضك طوما وتمتعه فيها طويلا اللهم صل على محمد واجل فرجا لمحمد سار مل کے باواز بلند صلوات بند کافی ہو صلوات سارے نہیں پڑھی باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر انجنی بلند آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری سارے مل کے باواز بلند صلوات اعوذ باللہ بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون باباز بلند صلوات دعا ہے کریم اللہ تہاڈا سارے اندائش پاک ذکر چٹرایا قبول فرمائے تو سے جتنے اندر بیٹھے ہو مالک تواڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے بانیان مجلس دی صفیدا محنت کا وش مالک اپنے دربار وچ قبول فرمائے سارے بندے آمین نہیں پیادے اس بستی دے جتنے عزادار ماتمی نوجوان اس جہان تو چلے گئے مالک انہاں دے درجات بلند فرمائے مالک مختار فورس دے بچیاں نوں دے دگنی رات چگنی ترقی عطا فرمائے مالک انہاں نوں کسے دا محتاج نہ کرے سارے مل کے باواز بلند صلوات پڑھو اونج محسوس نہ کرو تے اے اگے جگہ بالکل خالی اے جڑے جوان ہو اس مہربانی کرو اگے آ جاؤ مہربانی صلوات پڑھو باواز بلند ہن اجازت ہے جی کو گزارش کر لوا مہربانی خالق کائنات نے اپنی پاک تے لاریب کتاب وچ ارشاد فرمایا انما ولیکم اللہ بے شک میں اللہ ولی ہوں بے شک میں اللہ ولی ہاں ورسول ہو دوجا میرا رسول ولی اللہ اے نہیں آکھیا جو میں وڈا ولی ہاں ویکھنا میرے والے پاسے اللہ اے نہیں آکھیا جو میں وڈا ولی ہاں تے رسول چھوٹا ولی اے نہیں آکھیا قرآن پڑھ رہے ہیں اللہ پہ دے انما ولیکم اللہ بے شک میں اللہ ولی ہاں ورسول ہو دوجا میرا رسول ولی ہے باشنا میرے اگے بیٹھے ہیں میں ستر تواڈے حوالے کر کے تواڈے کول دعا لاں اللہ اے نہیں آکھیا جو میں وڈا ولی ہاں تے رسول چھوٹا ولی ہے اللہ دے بے شک میں اللہ ولی ہاں اور دوسرا میرا رسول ولی ہے باشنا والے پتہ چلیا جدوں دا اللہ ولی ہے اودوں دا ہی مصطفیٰ ولی ہے تواڈے ہاتھ سلامت ہون تواڈے ہاتھ سلامت ہون تواڈے ہاتھ سلامت ہون جدوں دا اللہ ولی ہے اودوں دا ہی مصطفیٰ ولی ہے
پھر تیسرے ولی دا اللہ نا نہیں چاہیا. توجہ. اگر اللہ نا چاہ لیندا پھر کی ہونا سی؟ بندیاں وہ نہ رکھ لینا سی، پھر چوک چ بہ کے، بیٹھک چ بہ کے، ڈیرے تے بہ کے لالا جی بندیاں آخنا آیا یہ تو فلاں مراد نہیں، فلاں ہے، او نہیں او اے، او نہیں او اے. اللہ دے میں تریجے ولی دا نام نہیں چیندا، میں دسنا صفتاں جدے وچو صفتاں ہو سن تریجا ولی او ہو سی. جیڑیاں ولی دیاں صفتاں اللہ دسیاں قرآن وچ، اللہ دے تریجا ولی میں صفتاں بیان کردا. پہلا میں اللہ، دوجا میرا رسول. اللہ پہ دے تریجا ولی او اے جدی نماز وی جاری ہے. جاگنا جی ابتدا مجلس ہے، جس دی نماز وی جاری ہے، زکات وی جاری ہے، پھر شرطاں دے لحاظ نال تریجا ولی کون ہویا جی؟ مولا علی. آج 14 ذوالحجہ مختار فورس دے جواناں دی رکھی ہوئی تاریخ، اس دن تو لے کے مخصوصا دن تے کھلی چھٹی دے رہے ہیں. اگر جناب ولی علی نو نہیں من دے تے نہ منو، کوئی جناب نو مل دے ولی تے لے آؤ. جاگنا جاگنا جاگنا. اگر تو علی نو ولی نہیں مندا تے نہ من، اسی لڑن والے ہی نہیں، ضد کرن والے ہی نہیں، اسی منے خلق عظیم دے مالک نو ہے. ویسے یہ گل نہیں جو اسی لڑ نہیں سکتے، اسی منیا حسین نو، اسی لڑنا بھی جاننے ہاں مرنا بھی جاننے ہاں، لیکن لڑائی جھگڑا نہیں، فتنہ فساد نہیں. تیسرا ولی جدی نماز بھی جاری، جدی زکات بھی جاری. اگر جناب نو کوئی ولی مل دے تے لے آؤ، اسی منن واسطے تیار ہاں. باشنے وچ کھلو کہ میں 70 اکھ لگا، لے آؤ اسی منن واسطے تیار ہاں، لیکن شرط یاد رکھی لے کے اونوں آویں جدی نماز زکات نو کچھ نہ آکھے، زکات نماز نو کچھ نہ آکھے. سارے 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 مل کے نعرہ حیدری لے کے اس نو آویں جدی نماز زکات نو کچھ نہ آکھے، تے زکات نماز نو کچھ نہ آکھے. تے جے نہ ملدا ہووے، او نہ لبدا ہووے، تے پھر انسان دا پتر بن. اونج علی نو من جس طرح اللہ علی نو عزت عطا کیتی. مسجد باہر ایک سائل، اندر صحابہ مصروف عبادت نے. میاں جی اس دروازے تے کھلو کے اسے کہ جی ہے کوئی جڑا اللہ دے گھر وچ دے وے جاگڑا، ہے کوئی جڑا اللہ دے گھر وچ منو دے وے. منگن والے صدا بلند کیتی، او جتنے اصحاب ہے انہاں سارے خشوع و خضوع دے نال مصروف تسبیح رہے. اونوں بارے ثابت کروایا بھی انہاں گل نہیں سنی، انہاں گل نہیں سنی. اس پھر صدا بلند کیتی، او سکے جی ہے کوئی جڑا اللہ دے گھر وچ دے وے. او پھر مصروف تسبیح دے. ہن اے جڑے مانگت ہوندے نا لالا جی، انہاں نوں بڑی جاچ ہوندی، ایک گلاں اس رنگ نال کر دین جس کدے پیسے نہ دتے ہون، اے اودے کولوں وی لے لیندے. ہن اے جڑا سائل آئی نا، اس بڑا سیانپ دا کم کیتا، اس دو صدا بلند کیتیاں، ہے کوئی جڑا اللہ دے گھر وچ دے وے. صحابی مصروف عبادت رہے، مصروف تسبیح رہے، مصروف مناجات رہے، اس تیسری صدا بلند کیتی، اس کہ اب میرے اللہ گوار وی تیرے گھر وچوں خالی ہاتھ جا رہے ہاں. جاگنا میں جڑے پیچھے بیٹھے ہو، میرے اللہ گوار وی تیرے گھر وچوں خالی ہاتھ جا رہے ہاں. پھر سنو، اس دو صدا میں بلند کیتیاں، تیسری صدا اس بلند کی تھی کہ میرے اللہ گوار رمی تیرے گھر میں چخالی ہاتھ جا رہے ہیں. گرمی ہے، میں نو بڑا احساس ہے، لیکن 70 تواڑے حوالے کرنی ہے، اس دی میں تواڑے کولو قیمت منگنا چاہنا. جس دا قیدہ نوکر نال ملدا ہوئے ہو دی زبان تو بے ساختہ علی دی صدا بلند ہو سی. اس کہ میرے اللہ گوار رمی
تیرے گھر وچوں خالی ہاتھ جا رہا بھائی اگر جدا گا رہا او دا ہاتھ حرکت چایا تسی جیو تسی جیو تسی جیو تسی جیو او دا ہاتھ حرکت چایا او سمجھے جی اے منو کچھ دیندا ہے اے منو کچھ دیندا ہے صلوات پڑھو بابا زبل سرکار آج پیچھے کیتا او سنگوٹھی لائی نکل گیا حیران ہونا لیے گل نہیں کہ سرکار ہاتھ پیچھے کیتا او سنگوٹھی لائی تے نکل گیا حیران ہونا لیے اگلی گل رسول دے وسیع دے اس عمل تو بعد لوگاں ڈیر ساریاں گوٹھیاں ضائع کروائیاں تے پھر نبی نو پہ پوچھ دینے جی کوئی ایت آئی ہے جی اے چلا گیا پانچ فقہ نے جی مسلمانہ دیا پوری دنیا تھی چار او پنجمی فقہ جعفر صادق صلی اللہ محمد وآل محمد پھر تلاوت فرماؤ جی درود صلی اللہ محمد پانچ فقہ نے پنجے مشترکہ فیصلہ دے رہے ہیں کہ نماز پڑھ دیاں فعل کثیر ہو جائے تے نماز باطل ہو جاندی فعل کثیر ہوے نماز باطل ہو جاندی ہے باشنے والے ہو کتنی داد ہے کتنی دعا ہے ایتھے فعل کثیر ہویا ہے نماز باطل نہیں ہوئی جاگنا بھائی ایتھے فعل کثیر ہویا ہے نماز باطل نہیں ہوئی جدا کیدا نوکر نال ملدا ہوے او دعا کر دے ہے کیوں باطل نہیں ہوئی فعل کثیر ہوے نماز باطل ہوندی ہے ایتھے کیوں نہیں ہوئی فعل کثیر بھی ہویا ہے نماز باطل نہیں ہوئی کیوں او بابا نماز باطل ہوندی ہے نمازی دی علی نمازی نہیں علی خود نماز ہے علی نمازی نہیں خود نماز ہے سرکار دا فرمان میں آنا صلات آنا سوم جی اچھا اے جڑی انگوٹھی دیتی ہے میرے بادشاہ اے ہدیے وچ دیتی نہیں اے دیتی ہے زکات وچ کتھے دیتی ہے زکات وچ حالت نماز وچ دیتی ہے اچھا اے جڑی انگوٹھی ہے انگوٹھی عام نہیں توجہ عام انگوٹھی نہیں اے او انگوٹھی ہے جدے نال اللہ دا نبی سلیمان بن داؤد نبی حکومت کردا ہے چلو میں ستر ایتھے آکھاں ایک دن جناب سلیمان فارسی تے جناب حسن تے کائنات دے بادشاہ سرکار حسن دے کیا دنے بابا تسی بھی بادشاہ سلیمان بن نبی بھی بادشاہ سلیمان بن داؤد نبی او بھی بادشاہ تسی بھی بادشاہ بابا تواڈی شاہی وچ تے نبی دی شاہی وچ کتنا فرق ہے ہن میں وینا کیڑی زبان ہے جتھے علی ون ولی اللہ دی مہر لگی ہوئی ہے کائنات دا بادشاہ مسکرا کے آدھے نے بیٹا ایک سلیمان دی گل کردا ہے سوا لکھ نبیاں وچوں میرے سردار محمد نو وکھرا کر باقی نوکر نے تیرا بابا علی کلا سردار ہے یا ایک گل کی تھی نا تے جناب سلیمان فارسی اگے ودے سرکار حسن دے کان نال منہ لایا تے گوشہ کیتا گوشہ سمجھ دیو نا انج کان نال منہ لا کے نا جناب سلیمان پہ دے نے حسن ولایت دا دریا جوش اچے اوئے ہوئے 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 ولایت دا دریا جوش اچے بابے نو آکھو سلیمان بن داؤد نبی بھی وکھائے او مندری بھی وکھائے نبی نال ملاقات بھی کروائے مندری بھی وکھائے سرکار آکھے بابا نبی نال ملاقات ہو سکدی
فرمایا ہو سکتی تے بابا پھر ملاقات کرواؤ. سرکار بدل دے ٹکڑے نو اشارہ کیتا, بدل دا ٹکڑا زمین تے چٹائی وانگ وچ گیا, سرکار چٹائی تے آ گئے, جناب حسن بھی آ گئے, سلمان فارسی بھی آ گئے, انج کٹھے ہوئے نا. سرکار بدل دے ٹکڑے نو حکم دیتا, اے بدل دا ٹکڑا اوتھے پہنچیا جتھے فروزے دے تخت تے, میں مقتل آقا دربندی پڑھ رہا, جو فروزے دے تخت تے جناب سلیمان بن داؤد نبی ستے ہوئے. دیکھ کیا جنے, او نبی اے نبی دا پتر ستا ہوئے. حسن ابن علی کولا کیا دن, او سلیمان بن داؤد نبی میں حسن دا سلام ہووی. بندہ جڑا شیعہ ہو دے تے واجب نہیں اوجب داد دینا. جڑے ویلے آکھیا نا حسن ابن علی پیا دئی, توجہ, حسن ابن علی پیا دئی میرا سلام ہووے, باشنے آلیا ستا ہویا نبی فروزے دے تخت تے تڑپ کے متھے تے ہتھ رکھ کے پیا دئی, اے حسن, اے حسن ابن علی میں نوکر دا وی سلام ہووے. انگوٹھی دی زیارت بھی کی تھی, اے انگوٹھی دیتی ہے میرے بادشاہ نے زکات وچ. کاہدے وچ دیتی ہے جی؟ زکات وچ. زکات ہوندے مال دا چالیا حصہ. کتنا حصہ؟ چالیا حصہ. چونکہ فطرت ہے کہ زکات جس ویلے دیتی جائے بندے حساب کر لیندے نے کیلکولیٹر مار کے, اس بندے کولے کتنے پیسے ہیں تے اس کتنے کولے رکھیں تے کتنے دے رہے ہیں. باشنا میرے سامنے بیٹھے ہیں, خوش آمد میں کدے کیتی نہیں. امیر المومنین انگوٹھی دیتی ہے زکات وچ, زکات ہوندے مال دا چالیا حصہ. انگوٹھی ہوئے جدے نال اللہ دا نبی حکومت کردا ہے, جدے نال نبی حکومت کردا ہے او انگوٹھی دیتی ہے زکات وچ, زکات ہوندے مال دا چالیا حصہ. باشنے والےو آپ اندازہ لاؤ, ایک حصہ دتا ہے 39 باقی نے. زکات ہوندے مال دا چالیا حصہ, زکات ہوندے مال دا چالیا حصہ. میں بھولیا نہیں, تھوڑی توجہ چاہنا, 70 تھوڑے حوالے کرن لگا. زکات ہوندے مال دا چالیا حصہ. علی امیر المومنین نے لنگر زمین و آسمان نے, انگشتری مولا دے پاک نگین نے, علی شہنشاہ نے, مظہر کبریا نے, آن نبی نے, جان نبی نے, شان نبی نے, نگہبان نبی نے, علی نال گل کرنا معراج نبی نے. انگوٹھی دیتی ہے زکات وچ, زکاتوں دے مال دا چالیا حصہ. میں انا بندے دا پتر بن جیڑا علی منگن والے نو زکات وچ نبیاں دی حکومت دے چھوڑے. جاگنا بھائی, جاگنا بھی سارے رلو پچھلے بھی, جیڑا علی منگن والے نو زکات وچ نبیاں دی حکومت دے وے او کمیاں دی لاد کولوں خلافت نہیں منگدا. جیڑا علی منگن والے نبی دی حکومت دے وے اس نو خلافت دی کیڑی ضرورت. لیکن ارمان اس گل دا ہے, امیر المومنین تے دھیاں رل گئی ہیں. میں صدقے ہوں, ماحول تو بے نیاز ہو, وہ فضائل میرے حصے دا ہو گیا. 70 مصحف دی پڑھا, اللہ جانے علی دیاں دھیاں نو پیک کے دین نال کتنا پیار ہے. اج 14 نا, اج 14 ہیں تے باشنے والے مختار فورس والے رکھے دن جو غازی دی بہن نو پرسا دیتا جائے. شہادت بچیاں دی او بندہ پڑھسی جائیں, آخر تے پڑھنا ہے. میرا دل میں بھی اسے بی بی دا تذکرہ کرا, اللہ جانے کیڑے حوصلے دی مالک ہے. شاعر بڑا سونا لکھیا وا دا, غازی دی بہن دے 6 بچڑے کم نانک مشن دے آ گئے. منزل ودھائیں, غازی دی بہن دے 6 بچڑے کم نانک مشن دے آ گئے. او دن 2 مان دریا تے قتل ہوئے, 2 شمر ذبح کروائے. باشنے والے گل اے بڑی اوکھی, او دا 2 شام غریباں نکھڑ موئے, 2 شام غریباں
نکھڑ موئے جڑے جیندے واپس نہیں آئے ان پترانو لب لب کے رول موئے دیش پر آئے. او میں صدقے ہوں کتنے پتر؟ چھے. دو پتروں نے جڑے عید آلی رات ساری رات ادے گھر دے تھم نال بدے رہے, بلکہ انج سنو عید والے دن قاتل دیاں منت کردے رہے تے آ دے رہے ایتھے نہ مار ساڈی اماں دے جمن دی جائے. دو کربلا شہید ہوئے, اے پتہ کیڑے ویلے شہید ہوئے؟ پیرا بادشاہ جی سید ہو نوکر نو معافی دے, حسین بادشاہ گھوڑے تو لتھے, شمر خنجر چاہے, شمر دے خنجر مارن تو پہلا عذر بھائی ربی بن اششے اللہ اس کتے تے لعنت کرے اس سجا ہاتھ جا کے شبیر دے چہرے تے گستاخی کیتی ہے, انج خیمے دے دروازے تے وے دے پئے دوئے بھرا نس پئے اچھی آواز نال پیا دینے او بے غیرتا ہن نہ ماری بے وارس نہیں. او میں صدقے ہوں اسی دے وارس آ گئے. دو اتھے ہوئے شہید, دو شام غریباں نوں نکھڑے. اے ایڈی حوصلے دی مالک ہے, ایڈی حوصلے دی مالک ہے کوئی غازی دی بہن. چند دن پہلے میاں جی میں ایک کتاب وچ پڑھیا ہے, جڑے ویلے قافلہ شام آئے نا شام, تے اس ویلے انہاں کتیاں اعلان کیتے مارو باغی آ گئے. کوئی ظالم اچھی آواز نال پیدا ہے لے لو بدلے علی دیاں دیاں کولوں, مارو علی دیاں دیاں نو. اس ویلے اس اپنی جگہ چھوڑیے وکھرا کھلو کے پیا دیے تسی مارنے علی دیاں دیاں نو. او شام دے بغیرت لوگو, او محمد دیاں دیاں نے میں کلی علی دی دیاں. او میں صدقے ہوں میں صدقے ہوں میں کلی علی دی دیاں. اس ویلے جلدی دے نال نا میری آلی آ کے انج آلی حسین دے سر دے اتے سر رکھے, پتھراں دی بارش آلیا دے سر تے سر رکھے نا صادق شاہ جی, تے پتھراں دی بارش لتھیے تے علی دی وڈی دی ڈٹھے دے کے آدنے تو میرے پیو دی نکی دھیئے تے شریفہ نونما زیادہ پیاری آندیاں نے منو نہ بچا. او ویکھ جڑے ویلے شام آیا اکبر دی ماں دیاں اکھاں بند نے, اے او دے دشمناں دا شہر اے, جا اکبر دی ماں نو بچا. این جلدی دے نال جناب اکبر دی ماں دے سر تے آ کے سر رکھیا سی, یا پتھراں دی بارش لتھی اے. بندہ شیعہ ہوے اس جملے تے اودی ہائے نہ نکلے, میں مان ہی نہیں سکدا. انج پتھر لگے صادق شاہ جی جناب اکبر نے سانگ چھوڑیے, سانگ چھوڑ کے ماں دے سر دا طواف کیتے تے ہولے جے پیا دینے ماں پتھر آپ جلو, اے میرے استاد دی بہنے اما اگے انہاں دے بڑے سن نے چاچا ساڈی چوپ وچ مارے اگے. او میں صدقے ہوں میں صدقے ہوں بھائی, بڑی مقبول مجلس ہے, ہر بندے دی اکھ وش پئی ہے. کل میں یہ صادق شاہ جی کے جملہ آخیا نے کہ غازی اکبر آخے جو میرے چاچے دی بہن ہے میرے استاد دی بہن ہے, ایک ملنگ گئی اس منہ تے ماتم شروع کیتا, ماتم کردے مینو آدھے مجمع نو میری طرف آخ بہن میرا کوشش ہی کرتے رہے جو بطور دلاد بچ جائے. او میں صدقے ہوں او میں صدقے ہوں. اللہ جانے کیڑے حوصلے دی مالک ہے. بس ایک جملہ ہور سنو, ایو سی آزادی ہے جدے پتر بھی دین تے قربان ہوئے, اس سی آزادی دا سر دا تاج بھی دین تے قربان ہویا. صادق شاہ جی اس گل نو جڑا کوئی سید بیٹھا ہے وہی سمجھ سی, تے اللہ دی کائنات سب تو قیمتی سر دی چادر او بھی پیکے دین تے قربان ہو گئی. جس باشنے والے سن دیو تے میں ستر پڑھا, او سیدادی ہے جدیاں دوویں دھیاں بھی دین تے قربان ہوئی. چھوٹی ایک واری میں نا چاہوں گا سیدادیاں دے, کیونکہ میں کوشش کردا رہنا میں مجلس سیدادیاں دے نا نہیں چاہتا.
ان دون سیدادیاں دے نائس واسطے چاندا تک بچیاں دے ذہن چ نقش ہو جائے. چھوٹی دا نام ہے آتکا. صادق شاہ جی یہ میری مخدومہ او سینے جڑی کربلا موئیے. صرف موئی نہیں ہے او سیدادی ہے جدی لاش تے گھوڑے بج گئے. پتہ کیڑے ویلے یہ پتہ لگے شہادت دا؟ جڑے ویلے شام غریباں نوں اگ لگی ہے نا تے علی دی دھی برا دے یتیم کٹھے کر کے ٹبے تے آ بیٹھی ہے. اس ویلے نکی بہن نوں آدھی ہے اٹھ آ چلیے سب تو نکی ہے عباس دی بہن. او دا بڑا نقصان ہویا ہے آ اونوں مکان دئیے پتراں دی. بندہ شیعہ جدی ہائے نکل جائے دی کول آ کے میری سینا دی ہے عباس دی بہن میرے والے پاسے ویکھنا میں تیری وڈی بہن آ تو نکی ہے میں وڈی آ وڈیاں ماواں دی تھاوی ہے تیرے پتراں دا بڑا ارمان ہے آ میرے گل چ بائیں پا کے رو تے اپنے دل دا بوجھ ہلکا کر. جڑ ویلے آکھے نا دل دا بوجھ ہلکا کر تیرے پتراں دا بڑا ارمان ہے. بندہ شیعہ ہوئے دا ہو دی ہائے نکل جائے دی میری سینہ دیئے میری پترہ بغیر نب جائے دی منو دھی نہیں پہ لب دی. او میں صدقے ہوں میں صدقے ہوں جنہے بلے کہنے منو دھی نہیں پہ لب دی. اینج سیدہ دیاں ٹرینیاں نے سامنے ڈٹھے تے میری آلیا جناب فیزادہ نے آؤ لب پہیے ستی ہوئیے او پردے دے اندر میری ماما تے بہنا تے دیاں دے حصے دا جملہ جڑ ویلے کہ لب پئیے تے ستی ہوئیے. اس ویلے میری آلی آ دیو میں ماں آ مینوں پتہ ہے انج نہیں سمجھی. انج فضا ہاتھ لایا رو کے آ دی علی دی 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 لاش تے گھوڑے بج گئے دی. اللہ اکبر اللہ اکبر بھائی اللہ اکبر. دوجی سین دا نام ہے جناب حمیدہ. کیا نام ہے؟ جناب حمیدہ خاتون. انو بابے نال بڑا پیار رہی. جڑے ویلے سرکار جناب مسلم نے کہے نہ کوفے جاؤ اس ویلے بابے دی جھولی چ بہ کے پیا دی بابا دسو جا رہے ہو ولسو کداں؟ میرے بادشاہ دے نے سردار بھیج رہے نے. جڑے ویلے سرداراں دی مرضی ہوے دی پھر بلا لین گے. سید ٹر گیا بچی دے ذہن اچ پیر شہد شاہ جی بہ گیا بھائی بابے تاں آونا ہے جدو سیداں واپس بلانا ہے. مینوں ممبر دی قسم ہے پہلی صدا اس ویلے بلند کیتی سو جڑے ویلے اس کتے آکھے نا دریا دے کندی تو خیمے پٹ. اس ویلے کوفے والے پاسے منہ کر کے دی بابا تینوں پتہ ہے نا اے بڑے شریف نے بابا نے کدے کسی نے کچھ نہیں واقعہ بابا جے بس لگ دے تے لا جلدی آ سیداں تے اوکھی بن گئی آ. پھر بابا جی دس محرم نو آؤں دی لاش آئی تے بابے نو سد ماریا. قاسم دی لاش آئی تے بابے نو سد ماریا. میں دعا پہ کرنا اس بستی تے اللہ کرم فرمائے. ممبر دی قسم صادق شاہ جڑے ویلے حسین دے یوسف نو برچھی لگی ہے نا تے اکبر دی لاش آئی ہے سامنے. اے جملہ ماتمیاں واسطے میں پڑھ لگا. انج اکبر نو ویکھ کے نا تے کوفے والے پاسے منہ کر کے آدھی بابا جڑا پہلے بلایا اونوں معاف کر دے. بابا ہن دیو کے پیانیاں ہن بے شک نام سیداں دا نقصان ہو گیا. اللہ اکبر. تین تو چار منٹ میرے باقی ان میں انہاں اچ ممبر چھوڑ دیاں گا. بابا ہن آویں نہ آویں تیری مرضی جڑا میں اگے بلایا مینوں معاف کر. ہوں میں نہ بلا سا بجدے ہوئے گھوڑے تو شبیر لے گئے تیرہ ضربہ نال کس گئے خیمیاں اگ لگ گئی او باش نے آلے او علی دیاں نوہاں تے دیاں کڑیاں پا لیاں. اے میں ایک دواز نہیں بھی تھوڑا جا جڑے ویلے کڑیاں پائیاں نہ علی دیاں نوہاں تے دیاں اس ویلے ماں دے پاس وے کیا دی اما کتھے لے چلے نے چھوٹی بچی ہے ہی نا آدھی اما کتھے لے چلے نے. فرمایا کوفے صادق شاہ جی او مصیب نے جڑے گھٹ پڑ جاندے جڑے ویلے کہ نہ کوفے آدھی اما انہاں نوں آخ کوفے نہ لے کے جان اور جڑے شہر مرضی نے لے جان میں کوفے نہیں جانا اتھے میرا بابا ہے تے میں بابے نال ناراض ہاں. میں بابے نوں سارا دن بلاندی رہی ہاں میرا بابا نہیں آیا سیدا دا نقصان ہویا ہے. میری آلیا رو کے آدھے اچھا میرا بیٹا تو دھی ہے او پیوے
جے بابے نال کرے ملاقات ہو گئی ہوں پھر توں جانی تے بابا جانی. کربلا تو کوفہ 40 میل بابا جی اتنا ہی ہے نا 40 میل ان سیدادیاں نو لے کے جانے کوفے. باش نے علیہ ممبر دی قسم 40 میل کوفہ بن گئی نا آرام زاد علی دیاں دیاں دے معمل گھوڑیاں نال بجھائے. جڑے بندے جان سمجھے انج سمجھو کوفے آ بابا جی برجی باد چاندی ہے سیداں دے نقصان پہلے آویندے. کلو میٹر دی برجی باد چاندی ہے سیداں دی قبر پہلے آ جاندی ہے. بابا جی سارے رستے آدھی رہیے اما میں بابے نال ناراضا اما میں بابے نال نہیں بولنا اما میں بابے نال ناراضا. او باش نے آلیا جڑے ویلے کوفے دے صدر دروازے تے آئیے اس ویلے سجاد نو پیا دیے سجاد مینو بابے دے خون دی خوشبو پیا دیے. آواز آدھا سامنے بابے دا ساری سیدادی اٹھ دے بہن دا انتظار نہیں کیتا این جائیے جی میں جے کلے پاسے پانی آن دے اینج پیو دے سر دے تھلے کھلو کے پیا دیے بابا اکھا کھول دی ملن آیا بابا اکھا کھول دی ملن آیا. بابا پتر تیرے کول کوئی نان بابا دیاں تیریاں کول کوئی نان اللہ دینا تے کو گرد سا بابا آخری بیلے تیرے ہاتھ تے پیر کے بلے رہے بابا ایک کو گرد جواب دے تیری تا تلے لگے بلائیے. اگلا جواب بابا جیو جا سوال کی تے کوفے دی نگری حال گئیے اکر مار گیا دیے بابا تو کلا تے نہیں آیا ساڑے پھرا منا لائے ویا اللہ دینا تیڑا ساڑے پھرا کن گئے صادق شاہ جی یہ پیوں نال گلا پی کر دیے دو مقتول ایسے نے جنہ دیا مرن دے بعد وی اکھا بند نہیں ہویا ایک مسلم ہے دوجا زہرا دا تصاب چڑھے اینج مسلم دی نگاہ پیئے تے سجا دیا اکھا جو ہنجو پہ بس دے آئے اس ویلے مسلم اچھا رنے تے رو رو کے پیاد ہے کیوں آنیا نائنا بندہ میں اتھے چھوڑے ہیں لیکن نہیں سال دی محنتے میں صادق شاہ جی تسی سید ہو تو آڑے گلو معافی مانگ کے اگلا جملہ پڑھنا 18 دن شاید شاہ جی 18 دن تیریاں دادیاں کوفے دی کوئی ہو جی گلی نہیں جتے نہیں گئی کدے اس بازار کدے اس بازار انیاں دے نایا ہے قید خانے میں سیدادیاں نے صبح دا ٹائم ہے یا دروازے تھے دستا کوئی ہے دروازہ کھل ہے اینج دروازہ کھل دا ہے فضا بے کھیک بی بی ہے فضا دیے کون ہے آواز اندر میں کوفے دی رہنا لیا کون ہے آواز اندر تبا میرا نا ہے میں کوفے دی رہنا لی آواز آن دے کنوں ملنا ہی آواز آن دے تو آٹے بیچ مسلم دی دیئے جدہ نا حمید ہے اس ویلے ماں دی جھولی چھوڑ کے آ دیئے مسلم دی دی بھی میں آ حمیدہ بھی میں آ آواز آن دے میرے تیرے بابے دی گوایا تیرا بابا قتل ہویا ہے میں بے دی رہی ہیں ایک میں تیرے بابے دا پیغام لے آیا دو جا تیرے بابے دی امانت ہے جڑی میں تیرے تی پچانی ہے سیدادی آ دیئے جاس میرا بابا کدے گیا توں جے موقع دی گوائے ڈس میرا بابا کدے گیا صادق شاہ جی آ دیئے میں بے دی پئیے 4000 بدماشی تیرے پیو نو مارن والا 4000 بندہ پیا ماردا اے تیرا پیو کلا پیا لڑدا اے لڑدے لڑدے آ دے مینوں پانی دیو مینوں تاس کھا گئی اے انج میں پانی والا جا پیش کیتا اے جے ماتم کرنا اے تے ویکھی میرے والے پاسے تبا پیا دیئے تیرا پیو انج پانی والا جا وچے منہ دے قریب لے آیا ہے اے آدھی اے ایک حرام زادے تلوار نوار کی تے تیرے پیوں دا اتلا ہوت گٹی تے پیالے میں جھنڈا ہے
صدقے ہواں جی میں صدقے ہواں بابے تے اوکھی بن گئی اچھا میرا بابا ماریا گیا میں بابے نو مل کے آئی ہاں میرے بابے دا سر تے اوتھے دروازے تے مہربانی کر تے دس میرے بابے دی لاش کدے گئی اینا جملے تے میں منبر چھوڑ لگا آواز آندا دس میرے بابے دی لاش کدے گئی تانوں پتہ باشنے والے آپ اندازہ لاؤ دھی دا پیو مر جائے خبر پہلا وے لاش بعد جاوے تے دھیاں کے کرنیاں منبر دی قسم ہے جڑے ویلے کہن دس میرے بابے دی لاش کدے گئی ہے باشنے والے منبر دی قسم ہے اس ویلے تبا دے صبر دے باندھ ٹٹ گئے عقل مار کے آدھی دسن تے دل